اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله. قل هو الله أحد الصمد قل هو الله أحد الصمد قل هو الله أحد الصمد اللهم صل على محمد وآل محمد. اگر مہربانی فرماؤ پکھے اگے بھی لگے ہیں، نماز دی پہلی صف خالی ہے. چلو جڑے جوان ہیں ضعیف تو چلو جتھے دل کرے بیٹھے رہا. اس پاسے بھی سارے مہربانی کرو. 2 منٹ بعد بندے آنا ہے، پھر آپ ہی پیچھے بیٹھ گئے سارے. بہت مہربانی تھوڑی. بادشاہ حسین نظر دے بھائی سارے من گئے ہو جی ہو بھلا ہوئے تھوڑا بادشاہ. ہاں جڑے مجلس سنن آئے نے سائڈاں چھڈ کے تھوڑا جا اگے آ جاؤ تو جانا. بہت مہربانی تھوڑی. ہاں جنہ دا مجلس دا پروگرام ہے تو جڑے کو واری کڈن آئے ہیں انہوں دا اپنا نصیب ہے مقدر ہے. بہت مہربانی جناب، شکریہ. بھلا ہوئے امام زمانہ تانوں اس دا اجر عطا فرماویں. صدا جیو 12ویں دے ظہور تک جیو. ایک صلوات تے پڑھو سارے مل کے. معصوم دی آمد واسطے بھی صلوات باواز بلند پڑھو. بیماران دی شفا واسطے بھی صلوات سارے مل کے باواز. اللہم صلی علی محمد. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ رسالہ، نعرہ حیدری، یک زبان حیدری. ایک صلوات سارے پڑھو. اللہم صلی علی محمد. اجازت ہے قبلہ. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین نار للکافرین والمنافقین بے شمار. الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بن الماء والطین سید ثقلین وشمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابوالقاسم محمد. أزارب بالسائفين وتعين بالرماين ضربة ولي في يوم الخندق أفضل من عبادة الثقلين وأولد سبتين الحسن والحسين باواز بلند صلوات. دعا ہے خالق و مالک تساں تمام مومنین دا اس مجلس پاک چ ٹرایا ہادی اپنے دربار چ قبول فرما. جتنے قدم نواب کربلا دی صف آزاد پاسے اٹھائے گئے ہر قدم تے سائیں صغیرہ کبیرہ گناہ معاف فرما. بانیان در رزق پیشوا اس تو بھی زیادہ اضافہ فرما. توڑے ویڑیاں چ کوئی مشکل ہے اس ذکر دے صدقے چ مولا
دور فرمائے، آون علی ہے مولا دور فرمائے، ہر مصیبت ہر مشکل ہر پریشانی تو علی ولی اللہ پڑھن والیاں بے نیاز نجات دے سدا جیو تے آخر و زمان دے ظہور تک جیو۔ تو ان پتہ ہے یہ میرا گھر ہے، دیر گزر گئی میں توڑے وچ پڑھ دیا، ذاکری کھاتا اتھے ہے ہی نہیں، جتنے بیٹھے ہو بالکل صحیح بیٹھے ہو، معرفت والا ایک ہی کافی ہوندہ ہے، کسے کتاب وچ نہیں لکھیا ہزاراں دا مجمع ہوئے، ڈھیر پڑھن والے ہوئے، پھر اے ذکر ہوندہ ہے، پھر تو محتاج ہو گیا، یہ ذکر تے محتاج ہے ہی نہیں۔ ایسے لوگ بیٹھے جنہاں میری یہاں ہزارہ مجلساں سنیا، صاحب بیٹھے صاحب آدھی فرمیندن ایک ہی ہوئے معرفت آلہ ہوئے، جڑی زبان نہ بولی مقدر اس بندے دا اپنا ہے، ایک ہوئے معرفت آلہ ہوئے، اگر معرفت نہ رکھ دے ہوئے لکھن دا مجمع ہوئے، پلانا دا ممبر ہوئے، ذاکر خود محمد رسول اللہ ہوئے، عنوان علی ولی اللہ ہوئے، اللہ زندگی کرے، اللہ زندگی کرے، جڑے بلندے بیٹھے ہو خدا عبادت قبول فرمائے۔ ایدہ نائی مجلس ہے جنہاں نیتی ہے وہ بول بھی پائے تے جڑے نا نیتن بھامے نبی دے کول ہوئے جنہیں نہیں نیتنی انہیں کاندھ دی ٹیک سے اپنی گلنا کر کے کارنو چلے جانا، وقت برباد کرنا آیا بیٹھا۔ اتھے سوالی بن کے آ واری کڈن نہ ملک صاحب وڈے بندے نے تو چلو جا کے منہ بھی کھائیے، کچھ نہیں ہے ملنا، ہاں میں تو کوشش کری امام حسین تیرا منہ دیکھ لینا، جڑا بندہ نہ بولیا مقدر اس انسان دے قبر حسین تے ہاتھ رکھ کے روایت پڑھن لگا، کی بختن تیرے، کی میں تیری شان بیان کراں تے کی تیری تعریف کراں تے کی میں کر سکنا، کی بختن اس بندے دے جڑا اینو صاف کر کے اپنی زندگی چ زندہ ساہ لیندہ جنت چ آن کے بہ گیا۔ اللہ زندگی کرے، اجے مکی نہیں مجلس تیاری کر میں تن سنا واچا، میں بسم اللہ کرا، بچیاں دی زندگی ہونی، امام حسین بہت زیادہ دے ہوئے، حیدری اس نیاز دے کیا کہنے، امام حسین علیہ السلام تیرے پتر نو اس تو زیادہ بخت دے اور یقیناً بخت دا ہون پتہ نہ لگ سی، کیونکہ آج اکبر دے بابے دی قبر تو بخت منگن ٹردہ پہ دے خیر نال وال آوے، اے جیڑا لنگر ہے نا، یہ ایک پیسہ، یہ تو بہت زیادہ ہے نا، اللہ زندگی کری، ایک پیسہ، ایک ٹیڈی پیسہ اس لنگر دا شفا دے آخری مقام تک لے جاندہ ہے، جے انسان پچونا جاندہ ہوئے تھا۔ اس لنگر دے وچ میں نہیں آکھیا، امام حسین علیہ السلام نے تینوں آکھیا جے بیچ ہاتھ پا تے کڈ کے ساڈا صدقہ دے تاکہ تیرا لنگر ودھا دئیے۔ کیا کہنے اس لنگر دے، کیا مقام ہے اس دا، دل ہے جتھے جتھے بیٹھا ہے ٹھیک بیٹھا ہے، وقت بھی غالباً 1 بجے تک
تے میں کدو کہنا جی 1 بج گیا تے پونے تے میں کھلوتا تے گھنٹہ جی سوا ہوئے گا انشاءاللہ تے تو انہوں پتہ ہے بھی امام حسین تو انہوں عزت دے لو پھر بیدار ہو کے سننا بسم اللہ آج دی مجلس اپنی مرضی تے پڑھن لگا جی مجلس سنن آیا بیٹھا ہے نا پھر میرے نال سفر کری میں تینوں کچھ سناواں پھر آج کیونکہ وقت ہے ٹائم ہے تے بیٹھا ہے دل ہے جھولی بھر کے ٹرے خدا دی خدائی دے وچ اس دی بادشاہی دے وچ میں گل شروع کر دیتی جس بندے آسے پاسے دا خیال کیتا پیچھے رہ جائے گا روزے جو مضمون پڑھے ہی نہیں جاندے 3 تندور ایسے اس دی خدائی دے وچ اس دی بادشاہی دے وچ شاہ جی 3 تندور ایسے جنہاں دے وچوں 2 تندوراں دا ذکر اس نے اپنی پاک کلام وچ کیتا پڑھے لکھے لوگ بیٹھے ہو بھائی میں کیا آیا بیٹھا ہے تو جھولی بھر کے ٹریں اللہ تواڈی زندگی کرے کچھ چہرے ایسے بیٹھے ہیں جڑے میرے مزاج دین اللہ اکبر دھیاں دے پردے ہوں جی بسم اللہ کراں پھر سنو 3 تندور ایسے جوانیاں مانو جنہاں دے وچوں 2 تندوراں دا ذکر اللہ اپنی پاک کلام وچ قرآن وچ کیتا کیسی وہ چیز ہے جس دا ذکر قرآن چاہے پھر ایک دا تفسیراں چویا لو یہ کچھ پڑھنا ہے آباد و شاد رہو پہلا تندور اس دے بندیاں دے وچوں ایک نبی ہویا مجلسہ تسی میری سینکڑے سنیا میں نے یاد ہی نہیں میں اتھے کتنا پڑھی بیٹھے لیکن اج سفر کری اج اپنی مرضی دی ایک مجلس پڑھن لگا کیونکہ پیچھے میں جدہ بھی آندا تھا میں ٹائم آخری ویلا ہی لبدا تے ایر کا میں بھائی نو آکھیا جو میں نے پہلو پڑھا ہو سکا تیرا گھر ہے تن کنے روکنا جس لئے دل کرے پڑھ لیں مہربانی انہاں دی آباد و شاد رہنا اس دے بندیاں وچ ایک نبی ہے جنہاں دا نام ہے عبد الغفار عبد الغفار تسی ٹھیک آکے لیکن نو کر دیا عمرہ گزری آئی زیادہ لقب آئی نو جڑا تسی آکھ رہے ہو تو پھر نا نو ہی پاک گیا حقیقت نام عبد الغفار گل تو آٹی بالکل صحیح ہے کیونکہ زیادہ اس نبی نو دے نام تو پہچان دے اچھا اس نبی دی بڑی لمبی عمرہ 2500 سال کوئی بیٹھے ہو جڑے بندے نہیں بول دے سچین تے بیٹھے ہیں کہ بندہ آج کل تے 60 تے پھڑک جاندہ آؤ ملک صاحب تے اتنی لمبی عمرہ 2500 سال اتھے آ جاؤ آگے آ جاؤ اتھے آ جاؤ سلامت رہو آباد و شاد رہو اچھا ایڈی لمبی عمرہ جی کتنی 2500 سال حیرانی دی یہ گل ہے کہ اینی لمبی عمرہ نا 950 سال عبادت دا پھر رہے عمرہ 2500 سال ہے وہ بھی وقفے نال 3 ایک واری پھر 3.5 ایک واری 950 سال اچھا جتنی بھی ہوئے مکنی تو ہوں دی
جنی بھی ہے مول صاحب ختم تو آخر ہونی قرآن دا فیصلہ ہے. ٹھیک آخ رہے ہیں میں اللہ تھوڑی زندگی کرے. وہ وقت آخری آ گیا. ایک گل کر کے مقصد ہے جناب اسرائیل بھی آ گئے. سلام علیکہ سلام. بھائی کیویں آمن ہویا؟ فرمایا جی تسی جان دے ہو میں جیویں آنا. تہاڈا بھلا ہوئے بھائی، بیدار بیٹھے ہو بھائی، سلامت رہو بھائی. واہ بھائی واہ. میں تو سمجھا گرمی میں سبحان اللہ بھائی تسی تو سنن دے موڈ چ بیٹھے ہو. کہ بلا میں بھی کسی بوئے تے کدی خیر نہ لایا. میں تو جڑے بوئے تے آیا وین ہی پیندے ہو. بس وقت پورا ہو گیا. چلیے نبی فرمایا لبیک حاضر آؤ. مجلس بھول جائیں سطر نہ بھولیں. نیٹ تے انگل مار کروڑا مجلساں علوی دیاں ہند سندھ دیاں نکلن گیاں. ہر مجلس چ کوئی جوان نوجوان نسل واسطے پیغام ضرور ہوئے گا. پیغام نہیں تو مجلس نہیں. جی میں تیرا بھلا ہی نہیں کرنا پھر میں اپنی چوری سیدھی کرنی. یہ بھلا انہیں کرنا ہے جنہیں مطالعہ کرنا ہے. جنہیں کیسٹ دا مطالعہ کرنا انہیں کی بھلا کرنا. انہیں تو جتھے سلوات آ گئی انہیں پڑھا لی، جتھے نعرہ آ گیا اتنے لوا دیتا. مک گئی. جناب اسرائیل بھی آ گئے. فرمایا جی چلیے لو جی چلیے. جناب اسرائیل آکھیا جی جان تو پہلو منٹ دو رہ گئے پہلو آ گیا ویلا کھا لیا ہی تو میں کہ چلو چلنے ہاں کوئی دو گلاں کر لینے ہاں تو پھر آ جانے ہاں. ٹائم میرے کو کھا لیے کر لیے جی. نبی فرمایا جی بسم اللہ کر لو جی آ گئے ہو پہلو آ گئے ہو کرو. فرمایا جی ایڈی لمبی عمرہ بے نیاز نے تو دیتی ہے تو کوئی راز آئی وہ تو تواڈے درمیان دے وچ کوئی 2500 سال عمرہ تے کوئی راز آئی. فرمایا راز تو کوئی نہ. تو فرمایا پھر ایڈی لمبی عمرہ تو کچا کوٹھا بھی جناب نے نہیں پایا. 2500 سال تے کوٹھا حضور کچا بھی نہیں بنایا. یہ کوئی راز آئی وہ درمیان جڑا بندہ نہ بولیا. پھر میں انہوں آکھنا کیے ہیں کوئی اتنی عمرہ کوٹھا کچا بھی نہیں. حیرانگی دی بات. اچھا کوئی تہاڈا آپس دے وچ کوئی راز ہے کوئی گل بات ہوئی ہے؟ نبی فرمایا کوئی گل بات نہیں ہوئی. سچ پوچھنے تیرے انتظار چ میں نہیں پایا. ہائے ہائے واہ واہ. تہاڈی زندگی ہوئے جوانیاں مانو. میں بسم اللہ کرا چاہ جی آکھاں اچھی بولی اچھی بولی. الحمدللہ میں نمازیاں چ پڑھدا پیا کروڑا سے. تیرے انتظار ہے میرے انتظار. او بھائی جنہوں تیرے انتظار لگے ہوئے اس کیڑے کوٹھے بنا. دن چڑھدا ہا تے پروگرام بندا ہا کہ کوٹھی چھوٹی پا لئیے تے پاون لگدا پھر خیال آندا چھنڈ دے رہن دے راتی بیلی لگا یا کوٹھی ایتھے رول دی رہ جائے گی. اے چھڈنی آئی بھاویں بولی بھاویں نہ بولی. نبی فرما اچھا تسی میرے انتظار چ کوٹھا نہیں پایا. فرمایا اور بھائی کہیں دا انتظار ہے. نبی فرمایا منٹ ایک رہ گیا تو چلیے دوسری گل کر کے. فرمایا جی کر لو. وہ جا کہ جی تسی میرے انتظار چ کٹا کوٹھا نہیں پایا تے آخری نبی دی جڑی امت ہو سی نا لوہے تے پتھران دے مکان بنے سی. اس بندے میرا قتل کیتا جس بندے سوچ کے نہ بولیا جڑے بندے نے بات سمجھ آئی تے زبان نہ ہلائی. فرمایا جی کیا کیا آخری نبی دی امت پتھران تے لوہے دے مکان بنے سی. نبی فرمایا انہاں دی عمرہ لکھ لکھ سال ہو سی. میں تو 2500 سال دے وچ تے کچا کوٹھا نہیں پایا. انہاں دی عمرہ کوئی لکھ لکھ سال ہو سی. جاگدا بیٹھا ہے اللہ زبان بھی دتی آئی عقل بھی دتی آئی تے ساہ بھی لیندا پیا ہے تے بارگاہ حسین وچ بیٹھا ہے. مول میں تیرے کولو 70 دا منگنا
मुकद्दर तेरा अपना ही। फरमाया है लोहे ते पत्थरां दे मकान लख लख साल। फरमाया 50 60 70 100 ते कोई ना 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 60 65 70 तवज्जो करी 60 65 70 मुक जाए। नबी फरमाया बस बस इतनी 17 ते भी कोई 100 ते फिर रह गई टावा टावा। जेड़ा 100 ते गया तोरियां ते दवानी दियां लियाउन जोगा बाजारों रहिंदा कोई नहीं ना हो है। फरमाया 100 ते कोई झोली फैलाई एक नायाब जिहा हीरा तेरे विच सट्टन लगा। पता नहीं अलवी नू कितना क मुल देगा। बरादरी मेरी सारी अपनी बैठी है। 70 मैं आखन लगा। नबी सर चाह के फरमाया जेड़े दौर दी तू गल प्या करे ना 60 70 80 ते मुकनी आई। अगर उस दौर च मैं होवां हा नबी फरमाया मैं एक सजदे च सारी गुजार छोड़ा। हाय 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 पुत्रां दे शार जवानी नसीब होवे मोल ही पा दिता जे बच्चों की जिंदगी होवे मोल पा दिता जे अज दी मजलिस दा जवानी नसीब होवे तुहाडा भला होने चाह जी आखा बिस्मिल्लाह कर अल्लाह अला। नबी फरमाया एक सजदे च ज्यादा नहीं एक सजदे च मैं सारी गुजार छोड़ा। आए हाय। अच्छा फिर नबी तबलीग कर दिया उजरत मिलती आई नबी नू पत्थर। तबलीग तेरे मेरे तरह नहीं विकार तो लथे ते आउंदियां बानी नू खूंगी ते कर दिता हुणे ही पढ़ा नहीं तो असी गड्डी मोड़न लगे। इधर एवें नहीं होंदा हुंदा बोल है पिछे आखी जा असी आए मोड़ मोड़ पाए अपना बंदोबस्त कर लै। नबी इंज तबलीग ना करे। नबी नू किसी ने फोन ना जिथे कोई बंदा हल वहेंदा ए 4 बंदे खलोते नबी उत्थे जाके खलो गए। जेड़े वेले ओ 4 बंदे तवज्जो करे ना नबी फरमाए अल्लाह वाहिद है। हाय गल्लां ते इहो बोलण वालियां हाँ जेड़े बंदे इत्थे खलोते मरहब नू लम्मिया पा साडी फरमाइश ते वो जो फरमाइश होएगी उदों बोल पैना है। जेड़े मजलिस सुनन आए बैठे हो अल्लाह वाहिद है मैं उसका नबी हाँ। बहुत झूठे हैं तुहाडे खुदा इन्हां कोलों कुछ नहीं लभना ते बंदे बन जाओ अपने झूठियां नूं छड्डो मेरे सच्चे नूं मन्नो। अग्यों उजरत मिलदी है पत्थर कोई किताब नाल बेकससुल अंबिया पढ़ लै। मैं कोई जाहिल बंदा तेरे सामने खलो पत्थर नबी नूं इतने क मारदे आन के भला। एक दिन इन्ने क पत्थर मारे शाह जी पत्थरां दा ढेर बन गया। नबी उस ढेर दे विच दब गया। खालक फरमाया जबराइल आओ वेखो मेरे बंदे नूं किन्ना मारिया जी बड़ा मारिया। अच्छा जा जा के पत्थर हटा ते पत्थर हटा के अपने पर मस कर इंदे जख्म ते शफा देवां सवेरे वत तबलीग करनी। हाय हाय नबी आवें फरिश्ता आवे पर मस पत्थर हटावे। नबी तरो ताज़ा जिसकी जुबान है जिस जिक्र वास्ते बोलिए हक अदा कर लें। फरिश्ता आके नबी पत्थर हटा के पर मस करे नबी दे जख्म ते। नबी तरो ताज़ा मुश्किल आसान हो गई। किते फरिश्ते ते आ जाए तो हुसैन दे पींगे नाल मस कर फिर मुश्किल आसान हो गई। वाह वाह जेड़े नहीं बोले तो कोई इस नाल मकसद नहीं है जेड़े मैं कुछ करदा पिया जी आखा हुसैन जैसा बादशाही कोई नहीं।
اندہ بابا بہت بڑا بادشاہ ہے، اندہ بھیرا بہت بڑے بادشاہ ہیں، لیکن حسین بادشاہ وکھرا ہے۔ بڑی پتے دی ایک گل دسن لگا، ہر بادشاہ کو لو منگیا کر، دن منگیا کر، رات منگیا کر، زیادہ منگیا کر، 12ویں امام تو منگیا کر، تیرے منگن واسطے پیچھے چڑھیا گیا۔ دن منگ، رات منگ، عزت منگ، مقام منگ، پیسہ منگ، جائیداد منگ، سب کچھ 12واں دے گا۔ امام حسین تو ہر ویلے نہ منگی، امام حسین تو اس لئے منگی جڑے ویلے جہان تیرے بوئے تے کھلو کیا کہ بس مک گئی ہے، ہون نہیں ملنا، اس لئے حسین تو منگ لیں، حسین دے وے تھینو پھر پتہ لگے حسین کیڑا وڈا نواب۔ ایمان آلا بندہ جڑا او بولے، جڑا چوپ رہ گیا چوپ ہی رہ گیا او بندہ۔ جوانی مانو، تواڈی بھی مہربانی، ایڈی بڑی دعا دے چھوڑی بھلا ہوئے، آباد رہو۔ ہو اچھا جتے میں رہندے آئے نبی موڑ اگلے محلے سویرے دن چڑھیا اگلے محلے اتھے تبلیغ کر اے بہت خدا تواڈ وہ جے بندہ ہوندہ نا ملک صاحب تواڈے کول میں تو اتھے سیال کوٹ بھی ہزارہ میں جلسہ پڑھ دے رہنا ہے تے جے بندہ ہوندہ او جے خدا ہوندہ نہیں سمجھے کوئی وڈا بندہ جیڑا ہوندہ اس خدا کی چھوٹا جا لکڑی دا بناونا انہیں سونے دا خدا بنا تھوڑا اس تو چھوٹا بندہ ہو گیا انہیں چاندی دا وچ کوئی مسکین آ گیا انہیں لکڑی دا خدا بنا لیا پتھر دا خدا بنا جیڑا بہتا مسکین ہوندہ وہ حلوے دا خدا بنا لیندہ حلوے دا ہاں تو ہستا پہ ہیں حلوے دا خدا تاریخ دے وچ ہے دو کم کردہ وہ خدا جتنی دیر پیٹ اجازت دیندہ انہوں پوج لیندے ہیں جڑے ویلے پیٹ چ بھوک لگ دی انہوں کھا لیندے سوا نوے چڑ دردہ نوا خدا بڑھ جاندہ نبی فرماوے نہ بھیڑیاں او خدا تواڈے اے نہیں جڑا مار کے زندہ کر دے او خدا ہے اور تواڈی عقلاں تے پردے پہ گئے او تانوں کی ہو گیا او زیادہ مارے نا تبھی تک گھبراتے نہیں گئے ایک دن بندے کٹھے ہو کے آ گئے مولا شفا دیونے بندے کٹھے ہو کے آ گئے انہاں کے گل سنو یار تنگ آ گئے ہیں کل کنا ماریا انہاں کہ جی او نال والے محلے انہاں دے خدا من جھوٹا پیادا انہاں ماریا اچھا تھوڑا ماریا کل بڑا ماریا انہاں جی او آندے پین پوچھ لو اے ارے آؤ جی کل تسی مارے آئی ساڑھے محلے چاہ کے ساڑھے بوئے دے سامنے ساڑھے خدا من برا آکھ دا پیا تے اسی مارے ہیں تھوڑا مارے ہیں نا جی نا کل انہا مارے ہیں ایدے زخماں چ انج ہاتھ پوندے پیا نا ایڈے وڈے زخمان وچ ہاتھ پہ جاندہ وہ فرماوے نا جے کل انہا مارے نے تے او آیا نہیں کھلوتا وہ جڑے ہاتھ پوندے ہیں او کدے گئے او پھر آکھنا اے او نہ ہو سی پھر نبی دے کول آ کے پوچھیں تو نو ہے نبی فرمائے تسی انے ہو میں نو ہی ہاں توجہ دا طالباں انہیں آکھیا جے کل لالا نو ہے تو پھر کتنا ماریا فرمایا جو کچھ دستے پین صحیح دستے پین کل زخمہ چا ہاتھ پوندے پایا اتنا کا ماریا انہیں آکھیا جے اتنا ماریا ایک غلط دسے رات دے تھوڑے جے جھاٹے چا حکیم کیڑا لبنا ہے ہائے ہائے میں بسم اللہ کرا میں روزے دیا مجلسہ نہیں پڑھدا بسم اللہ اے حکیم کیڑا لبنا ہے رات دے جھاٹے چ جڑا تیرے بدن تے ایک جھریٹ نہیں چھڑیندا نبی فرمایا نا بھیڑیاں ہو تو خدا انسان بنایا تسی حیوانات تو بدتر ہو گئے روز میں مار کے سٹ ویندے ہو تو روز میں تو دسنا جڑا زندہ کر کے تواڈے سامنے روز لے آندا او ہوتے علا کل شاہن قدیر ہے
اوہ والا اتنا ماریا۔ ایک دن صبح دا ویلا شاہ جی نبی بازار دے وچ آسا دی ٹیک تے کھلوتے ہیں۔ ایک یہودی لنگیا، اس نے اپنے بچے نے چکیا ہویا موڈیاں تے، وہ بچے نے آکھیا بابا آ کون ہے؟ وہ یہودی آکھیا اے جادوگر ہے۔ ہاں بابا جادوگر کی شکلوں تو نہیں لگتا۔ ہو سکے جادوگر بہت بڑا ہے، ساڑھے پیوواں انہوں پتھر مارے، انہوں دے پیوواں مارے، انہوں دے پیوواں مارے، وہ سارے مار مار کے مر گئے۔ مرضی ہے نا تیری، چلو کل نو بول پئیں، گھر بہ کے بول پئیں، کچونیاں والا چنگا پڑھ کے گیا۔ ساڑھے دادیاں پردادیاں شردادیاں تسی بھی داد دیندے ہوندے ہو، مہربانی جناب، انہاں پتھر مار مار کے وہ مر گئے، اسی مرن والے ہو گئے ہیں، انہوں رتی فرق نہیں، اونج دا اونج ہی کھو۔ تے پتر ہو سکے تے ان پتھر مار۔ وہ حرامی دے حرامی نے آکھیا پتہ نہیں زندگی وفا کریں دی کہ نہیں کریں دی، بابا ہونے ہی پتھر دے۔ روایت تو جملہ نہ ہوئے میں مجرم ہوں، ہونے ہی دے تیرے سامنے مارا۔ اس پتھر دیتا، اس بچے نے پتھر ماریا، نبی دی پیشانی چ پتھر لگا، پیشانی پھٹی۔ اس پتھر دی نبی نو اتنی تکلیف ہوئی، نبی آسمان دے پاسے دیکھ کے فرمایا بے نیاز تیرا حکم ہے تے کردہ پیاں تیری تبلیغ، لیکن راہ راستے من دسدہ نہیں انہاں نے، کوئی نہیں آونا، آو ویکھ لائے، معصوم بچے ہی مارن لگ پائے، یہ تکلیف ہے، تیری مرضی ہے آنکھیں تو کرنا۔ فرمایا اچھا بس کر، ٹھیک ہے چھوڑ دے، میں اپنے بندے نو اتنی تکلیف دینا جتنی برداشت کرے۔ ٹھیک ہے سونا کیتا ہی، تیری ہمت میں راضی ہاں، چھوڑ دے جی، چھٹی چھٹی دوسرا کام کر، او جی کیڑا کشتی بنا۔ جیڑا بندہ عید والے دن بالا نہ نہیں بلویندا، میں روپیہ نہ منگ لے، میں جو مرضی کردا رہا انہیں کو بولنا ہے۔ آؤ تو پکھے دی ہوا لینا آیا بیٹھ۔ کشتی بنا، فرمایا جی کشتی کے کرنی؟ فرمایا کشتی بنا کے سڈ ماری، نجات دا بیڑا ہے، جیڑا تیرے سڈ تے آ گیا میں بندہ ویکھنا ہے، علی ولی اللہ پڑھے تو زبان نہ ہلے، جڑے بندے امتحان بھی لین آئے بیٹھے، خالق فرمایا کشتی بنا لے سڈ مار، جا جہ بھی ہن، جیڑا تیرے سڈ تے آ جائے گا میں بچا لاں گا۔ ہائے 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 ہائے، معلوم ہویا نبی صدے تے آونا چاہیے جانا نہیں چاہیے۔ اللہ اکبر، ٹھیک، وہ جناب کشتی تیار نہیں، ایڈی چھیتی نہیں بنی، عرشاں تو بیج آیا ہا، وہ بیجیا گیا ہا، 40-45 سال دے عرصے دے وچ وہ تیار ہویا ہا درخت، انہوں کٹایا ہا، پھر کشتی بنائی آئی، اتھوں آیا ہاں تے بچیا ہاں، نہیں تو 6 مہینیاں چ فارغ آئی، ٹائم لگا، بیج آیا، بیجیا، تہاڈی گل تو گل پیا کرنا ہے، بیجیا 40-45 سال جوان ہوندیاں لگے، وہ جوان ہویا کٹایا گیا تو پھر تختہ وہ کٹا کے کشتی بنائیے ہیں۔ نبیان دا سردار جناب سلمان نو چھڑاوین واسطے گئے، اس عورت نے شرط رکھیے اے گٹھلیاں نہیں انہوں زمین چ بوجھ، اے گٹھلیاں جیڑیاں درخت بن کے پھل دیوین، پھر او پھل میں کھاواں، انہوں لے جائیں۔ خدا دے نبی نے آسمان در پاسے دے کے فرمایا بے نیاز لمبی کہانی بنان دے پہن تو مینوں نو دی
بھی یاد ہے فرمایا سونیا تو نو نہیں علی نو آکھے بیج بوجھ جاوے نال ایک جنا پانی دیندا آوے آخری بیجے گا پہلا جوانی چڑھ کے پھل نہ دے مینوں خدا نہ آکھی تیری زندگی ہوئے جوانی اللہ زندگی کری او قبلہ اون گھروں نبی نکلے تو شامیوں میں اماں اورا نے پوچھ لیا جو خیر نال آج کل تے کوئی بٹن شٹن نہیں ٹوٹے ہوئے ہوندے آج کل تے کپڑے کوئی لو لوہان نہیں ہوندے بڑے خیر نہ جاندے ہو توتے پا کے تے توتے آج کل کوئی ڈیوٹی بدل گئی نبی فرمایا اپنے کم کریا کر تینوں کی لگے میریاں ڈیوٹیاں نہ وہ آخیا جی کی خیر ہے میں ہن بیوی ہاں کوئی مہمان آ جائے میں پتہ تو ہوئے تسی کتے نبی فرمایا بس ٹھیک ہے راندھ جتھے بھی اوہو گھر پتہ تو ہونا چاہیے تو بلاونا پہ نبی فرمایا میں تینوں دسنا تینوں گل ہضم نہیں ہونی جھگا جو وسدا پیا ہے تینوں وسن دے میں جو تینوں آدھا پیا اس آخیا میں کسی نے دسنا نبی فرمایا کشتی پیا بنے نا قابو ہو کے بیٹھی جڑا بندہ آدھا مینوں بولن نہیں کشتی پیا بنے نا جڑے ویلے وہ بن گئی مینوں اونے دسیا ہے سڈ ماری جیڑا بہ گیا بچاواں گا طوفان آئے گا باقی برباد اس آخیا کشتی بنے گی تو پھر سڈ مارے گا نا نبی فرمایا بنے گی تو سڈ ماراں گا اس آخیا ٹھیک ہے بنا لائے توجہ دا طالباں نبی ٹریا اما اوری کاندھ تے چڑھ کے گوانڈیاں نو وے کشتی پیا بناندا جے تو میری گل سن لو آدھا پیا ہے جڑا بن گئی تو جڑا سوار ہو گیا بچ جائے گا پانی آئے گا عذاب آئے گا میری گل سن لو ہے سچا جے ہو ایویں جانا جے کوئی سندا بیٹھا ہے یا میں جنگل وچ پٹدا کھلوتا آپ نہیں من لئی انہاں نو دس رہی ہے سچا جے کشتی بننی نہ دیو قابو ہو کے بیٹھی اے گل کیتی پیغام آیا سنیا واپس جائے نا ذرا انہوں فارغ کر کے آؤ دسی بیٹھی ہو گوانڈیاں نو نبی آ گئے اجے لاندی پئی ہے نبی فرمایا بوری بسترا بنو تو بسم اللہ چلو وہ سکھا اینی کہ گل لئی میں سارے پنڈ نو دس گوانڈیاں نو ماں پہ جاؤ انہاں نو دسیا تو مینوں اینی گل چ کڈنا پیا فرمایا ادھروں آڈر آ جائے تیرے جیاں لکھ ہوویں آئے واہ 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 لطف مینوں اجے بھی نہیں آیا جتھے میں پیا پڑھدا چین مینوں اجے بھی نہیں آیا او آخری بندے تک جے سا لیندا پیا تے زبان ہلائیں تیرے اے بیٹھے لکھ لین ذکر شبیر چے زبان بولی آئی اسی گواہی پہ پہنے رائت نہیں انصاف چاہنا اس آکھے اللہ میں نے کڈے آئی تو یاد رکھی ایک دن اسی بھریا مجمع اسی تیرا پتر تیرے سامنے گستاخ کر دے ساں تیری بزتی کرے ساں نبی آسمان دے پاسے دے کے فرمایا تبلیغ تیری ہوندی پئی ہے تسی آکھیا کر دے ہن مر جان دا مقام ہے یہ آدھی پئی ہے ایک دن بھرے مجمع سامنے پتر میں مر جاواں جب بھرے مجمع چ میرا پتر میرے سامنے گستاخی کرے خالق فرمایا جبرائیل کے فرمایا ٹھیک آدھی پئی ہے جی پتر اٹھے تے نبی دی گستاخی او بیوی آدھی پئی ہے اے بھی ٹھیک آکھدا پیا گستاخی ہو گئی اے دے تے مر جان دا مقام ہے فرمایا پھر قانون بنا لا میرے کول پوچھن دی لوڑ نہیں جس نبی دی بیوی انج دی ظالم ہوے پٹ دی رہے اولاد دینی کوئی نہیں سویرے بہ کے سوچی میں کی پڑھ کے گیا تیرے سامنے مہربانی جی تواڈی بھی گھر جان جوگا کر دیتا جے وہ کشتی بنی نبی ساڑھ ماریا وقت بڑا نیڑے ہو گیا جڑا مضمون شروع کیتا ہے سرگی شروع کیتا ہے تو اگلی سرگی تے مکنا ہے بس وقت وچ نوکری ختم ہے پردے سلامت رہن کشتی تیار نبی ساڑھ ماریا اس شہر دے وچ ایک تندور آئی اوتھے روٹیاں لگ دیاں پیاں جناب نوح دی ایک پتریر آئی جڑی روٹیاں لوا لائی
ਇੱਥੋਂ ਨਬੀ ਛੱਡ ਮਾਰਿਆ, ਨਜਾਤ ਦਾ ਬੇੜਾ ਤਿਆਰ ਹੈ, ਜਿਹੜਾ ਸਵਾਰ ਹੋ ਸੀ ਬਚੀ, ਮੈਨੂੰ ਉਧਰੋਂ ਹੁਕਮ ਹੈ। ਉਹਨੇ ਪੇੜਾ ਵਧਾਇਆ, ਉਸ ਪਤਰੇਰ ਨੇ ਪੇੜਾ ਵਧਾਇਆ, ਉਹ ਲਾਉਣ ਵਾਲੇ ਨੇ ਆਖਿਆ ਪਰਾਂ ਕਰ। ਹੋ ਸਕਿਆ ਕਿ ਹੋਇਆ, ਹੋ ਸਕਿਆ ਉਹ ਨਬੀ ਪਿਆ ਸੱਦਦਾ ਹੀ, ਮੈਂ ਤਾਂ ਚੱਲੀ ਹਾਂ। ਉਸ ਆਖਿਆ ਤੈਨੂੰ ਕਿਹੜਾ ਪਤਾ ਹੈ, ਤੈਨੂੰ ਜਾਣਦਾ, ਇਹ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਮੇਰਾ ਹੈ। ਪੱਥਰ ਝਲ ਝਲ ਕੇ ਇਹਦਾ ਦਿਮਾਗ ਹੀ ਠੀਕ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਛੱਡ ਰੋਟੀਆਂ ਲਾ। ਉਹ ਦਿਮਾਗ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਕੀਤਾ, ਹੁਣ ਜਿਹੜੀ ਕਰੇ ਜਾਂ ਜਿਹੜਾ ਕਰੇ, ਹੁਣ ਬੋਲਿਆ ਹੁਣ ਮੇਰਾ ਹਾਂ ਠਰਿਆ ਹੈ, ਹੁਣ ਮੈਨੂੰ ਆਪਣੀ ਮਿਹਨਤ ਦਾ ਮੁੱਲ ਮਿਲ ਗਿਆ ਹੈ। ਜਿੱਥੇ ਕਰੇ ਜਿੰਜ ਕਰੇ ਉਹਨੂੰ ਤੇ ਪਸੰਦ ਹੀ ਨਹੀਂ। ਖਾਲਕ ਪਤਾ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਿੱਥੇ ਆਈ, ਮੈਂ ਕੋ ਨਾਲ ਬੈਠਾ, ਮੈਂ ਤਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਤੈਨੂੰ ਸੁਣਾਉਂਦਾ ਪਿਆ, ਕਿੱਥੋਂ ਨਿਕਲਣਾ ਹਾ ਪਾਣੀ ਕਿੱਥੇ। ਖਾਲਕ ਫਰਮਾਇਆ ਜਬਰਾਈਲ ਇੱਥੋਂ ਅੱਗ ਬੁਝਾ ਤੇ ਇਹਦੇ ਚ ਪਾਣੀ ਕੱਢ, ਤੇ ਜਿਸ ਮੇਰੇ ਬੰਦੇ ਤੇ ਅਟੈਕ ਕੀਤਾ ਪਹਿਲੋਂ ਇਹਨੂੰ ਬਰਬਾਦ ਕਰ ਰਿਹਾ। दूसरा तंदूर ज्यादा वजाहत नहीं उसकी, मकसद आवा टाइम मुकदफ है। धियां दे पर्दे होने, बहुत सारे बच्चे मरा छोड़े। अल्लाह अकबर। जनाब मूसा दे इंतजार, कुरान पाक पढ़े लिखे लोग मेरे सामने बैठे हो, अल्लाह थोड़ी जिंदगी करे। इनू डराया हा बनी इसराइल च एक बच्चा पिया आंदा जेड़ा तेरी शाही तबाह बर्बाद कर दे सी, वो भी आ गया जिंदा इंतजार आई। जेड़े बंदे चुप बैठे हो, वो शमा क्या बुझे जिसे रोशन खुदा करे। बाबा जी वो भी आ गए। जनाबे नूह दे जनाबे मूसा दे घर दे नाल एक बंदा रहिंदा जेड़ा इहदे दरबार च छड़का करेंदा। उसकी बीवी ने वेख्या कंध दे उत्तों, उस अपने बंदे नूं आख्या इमरान दे घर बच्चा। उस आख्या वेख्या ही बच्चा, उस आख्या मैं हुण वेख्या। उस आख्या दसी ना किसे नूं, इमरान सच्चा बड़ा है। आए हुण तो किबला गल पची कोई ना। उन्हें कहा साडे मरीवन ये खड़ावे, उस तो जाके फा फा उथे रौला पा देता। अल्लाह दी पाक कलाम में इवें लिखे होया, हमने वही की मादर मूसा को, हमने वही की मादर मूसा को, अपने बेटे को छुपाओ। बेनियाद मैं कितने छुपाऊं। पुलिस दरवाजे ते आई बैठी, आ पे आई बचाउना ही तो बचा लै। मेरी की हिम्मत आके ते फरमाया इत्थे ना रख, आओ तंदूर च रख। गल खत्म हो गई, गल खत्म हो गई। जवानी माओ थोड़ा भला होवे, चाह मैं बिस्मिल्लाह करा जवानी मारा हिस्सा मिल गया। उथे ऐ बीबी जनाब मूसा तंदूर उत्ते ढकना। पुलिस आ गई, बीबी तेरे घर बच्चा। नबी दी मां झूठ किवें बोले। बीबी फरमाया बच्चा, हाँ सानू इतला मिली। फरमाया तो इतला मिली है तो बच्चा कितने नस तो नहीं गया, इत्थे ही होगा, लब लो। जे बच्चा है, बच्चा तो बाहर फिर नहीं जा सकता, छोटा बच्चा है, इत्थे लब लो कितने। उधरों तलाशी शुरू हुई तो उधरों एक माई निकली, कुछ 17-18 पेड़े उस ट्रे च रखे हुए तो सिर ते लकड़ियां फड़ियां। वो नबी दी मां वेख रही। हुण इधर तलाशी है, किवें बीबी आखदा है ना अग बाली विच मेरा पुत्र आई। ओ माई आई, ओ को एडी काली आई, लकड़ियां उस विच तीली लाई तो पका शका के उत्ते पेड़ा रख के आओ जाने आईडी पे जाती। हुण बीबी वेखदी पई, इधरों तलाशी मुक गई। वो तलाशी वाले दरवाजे ते गए, वो जड़ा माशकी आई छड़का करन, वो दरवाजे में सबाई सलाम अलैकुम। वो हाँ भाई तू किते? ऐ मेरा घर है जी। अच्छा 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 इत्थे रहना? हाँ जी मेरा नाल घर है। अच्छा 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 वो जिन्हें इतला दी है ना तुहानू जी, वो मेरी बीवी है। हैं हाँ, मैं कुछ सिफारिश करन नहीं आया, मैं तुहानू पूछण आया भी जेड़ा गलत इतला देवे उहदे वास्ते कोई सजा रखी? मर्जी है ना तेरी अपनी, मैं किधर चले जावां। वो जेड़ी कोई गलत तुहानू इतला देंदी पई को है तो को सजा? हाँ उन्हें फरमाया जी कोड़े हैं। फरमाया अच्छा जेड़ी सजा है
وہ تو انہوں مارو نا تو جے بچ گئی تو راتی میرے کو لیے پھر میں آپ نے بڑھ لاں گا ہیں ادھروں تلاشی مک گئی توجہ دا طالباں اے ٹور گئے بی بی کھلوتی نبی دی بہن آن کے آکھیا اماں تندور وچ ویکھاں فرمایا پتر دیر ہو گئی ہن تے کافی دیر فرمایا پھر بھی اماں میں بہن ہاں اچھا پتر ویکھ لا میری تو ہمت نہیں پہ بھلا ہوئے تیرا ہے میری تو ہمت نہیں پیندی آن کے ڈھکنا چاہیا ہے وہ انگارے جڑے آن پھول بنے ہوئے نبی وچ بیٹھا آیا بی بی فرمایا اماں دھوڑو آڑ کے ویکھو پھلنا چ میرا ویر بیٹھا ہے رب محمد دی قسم بی بی دھوڑیے تو خوشی تو تین واری ماں جھان پئی تندور دے آندے آن تک تیسرا تندور وقت تھوڑا جا رہ گئے اللہ زندگی کری نیتی بیٹھا ہے تو قضا نہ ہو سی ایک کنیز آئی علی دی دھی دی سال بھی آ قرآن پاک پڑھیا مخدومہ دے کولوں وقت تھوڑا جا جھولی پھیلائیں نیتی بیٹھا تو قضا نہ ہو سی بچیاں دی زندگی ہوئے شریفاں ہو اس قرآن پڑھیا میری مخدومہ دے کولوں تو پھر بڑی سونے لاجے چا آپ قرآن پڑھ دی آئی کیویں نہ پڑھے جڑی شاگردہ علی دی ہوئے وقت کی بلا گزر گیا وطن دی تیاری شروع کی تھی اس سال بیہ نو پتہ لگا سائن دے کولوں آئیے مخدومہ اچھا سال بیہ خدا حافظ اسی وطن میں آدھی نہیں سائن میں توڑے نال ویسا تو انہوں میں ویکھا نہ زیارت نہ کرا میرا تو دین ہی نہیں چڑھ دا میں توڑے نال ونجنا فرمایا یہ گل میرے حسین بھرانو پوچھ جڑا وقت ہے اسے چ نوکری ختم کرنی میں بڑیاں سترہ چھوڑ آیا کول آ گئی بادشاہ ہاں سال بھی میں توڑے نال ونجنا سین دے بغیر میری نہیں بدی امام فرمایا سال بھی میں شریعت دا بانی ہاں تیری شادی ہوئی تیرا شوہر اجازت نہ دے میں تینوں کیویں نال لے جا آدھی بسم اللہ میں جا کے ہونے پوچھنی امام فرمایا نہ جائیں وہ ساڑا دشمن ہے تیرے گھر چ جھگڑے پیدا ہو سے طلاق تک نوبت سی میں حسین نہیں چاہتا میری وجہ تو کسی دا گھر برباد ہوئے مولا میں نہ ویسا فرمایا مجبوری ہے اچھا مولا ایک دعا منگو امام فرمایا 10 سادی مولا دعا منگو ادھروں تساں ٹورو ادھروں میرا جنازہ نال ٹورے بھلا جنا سونی نیت لئیے بھلا ہوئے تو آڑی زندگی ہوئے جوانی امانو لمبیاں کرن دا وقت نہیں نیت لئی مگ لئی میں بسم اللہ کراں شریفاں ہو امام فرمایا نہیں انج نہیں اچھا جا میرا تیرا وعدہ ہفتے بعد 15 دن بعد مہینے بعد اساں بہن بھرا تینوں خواب چ مل ساں اساں تیرے نال حال ونڈے ساں اسی تینوں حال پوچھ ساں آدھی مولا خوابہ چ ملے تو وہیں تے نہ ملے امام فرمایا جا ٹردا مینوں ونجن دے سال بیا میں حسین وعدہ کرے نا میں وط آساں ایک رات تیرے گھر راساں پہنچ گئے ہو آخر پرانے آزادار بیٹھے ہو آخر قدیم دے سنن والے بیٹھے ہو ہر بندہ جاہل تو نہیں بیٹھا پڑھے لکھے لوگ میرے سامنے بیٹھے مجلس دی زینت لوگ بیٹھے ہو اللہ اکبر جی آکھا جی آکھا جی آکھا میں وط آساں وط ایک رات پوری تیرے گھر مولا سان رتی تاریخاں فرمایا ہجری 61 چاند محرم دا 12ویں رات ہو سی سال بیا میں تیرے گھر آساں آ کے ٹر گئے وقت گزر گیا اللہ اکبر دھیاں دے پردے ہونے وطن چھوٹ گیا لمبیاں کرن دا وقت نہیں 7-8 منٹ رہ دے پہن بس وہ پڑھنے دھیاں دے پردے ہونے شریفاں ہو 2 محرم نو کربلا 4 محرم دا دن آئی مک گئی تمہید اس سال بیا دا شوہر خولی
بڑا پیچھے رہ گیا وہ بندہ جس بندے اس تے لعنت نہیں کی تھی۔ جناب سجاد فرمیندن جڑے ویلے اس کتے دا نہ آوے اس تے لعنت کریا کرو۔ امام فرمیندن اس ظالم نے میری بہن بڑا روایا۔ امام فرمیندن ایک منزل تے میں پوچھے بہن اے جڑا بھی تیرے سامنے آندا ہے اس ویلے رونا شروع کر دینی کیا ہے؟ فرمایا ویر ایک گل یاد آندی۔ امام فرمایا مینوں بھی دس آندی تینوں سارا پتہ ہے۔ امام فرمایا تو دس آندی ویر جڑا اکبر جھڑیا ہے نا تو بابا چاون ٹریا ہے تو میں بابے دے پچھو ٹریاں جو اکبر بڑا سونا بابے کلے کلو چایا نہ ویسی بابا ضعیف ہو گیا مک جاسی مجلس اگر ستر سمجھی ویر میں بابے دے پچھے پچھے ٹریاں جو میں نال ونج کے اکبر چواں ویر میں ڈٹھا ہے تو میرے بابے نے آکھیا پتر میرا امتحان ہے خیمے والوانج میں کلا ویسا بابے دی گل من کے ویر میں مڑیاں تو میری دید پئیے تیز قدم آندہ پیا معاف کر دے ونا میں ویدی پئیاں اس میرے بابے دے قریب آن کے میرے بابے دے منہ تے میرے سامنے تماچا ماریا اور تماچا مار کے اشارہ کر کے آدھا مار دیتا ہی تیرا اکبر۔ واہ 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 عزادارہ دا مقام آئی او تیرا بھلا ہوئے او مولا تیرا ماتم قبول کرے او اکبر دا بابا تیرے وائر قبول کرے او مار دیتا ہی تیرا اکبر۔ جی آکھا اے ظالم 4 محرم دا ڈیہی اے ظالم اپنے گھر آیا ہے بابا جی اس جنگ دے سامان جلدی جلدی اٹھائے سالبیہ وحدی کھلوتی ہے سامان اٹھا کے نیڑے آ بیٹھا ہے سالبیہ خدا حافظ کدے وینا ہے معافی دے چھوڑنا ہے 70 دی بدل چ لفظ نہیں لبیا ادھا حاکم شام دی ایک باغی نال جنگے بڑے انعام رکھے گئے 4 جرنیلاں نو سانو چنیا 1,000 بندہ بھی سانو دتا گیا تے بڑے انعام ہیں تے اسا جنگ جتی تے آئے پتہ لگ گیا ہے اس بادشاہ کو فوجی کوئی نہیں آدھی اندے کل فوج نہیں تے تسی اتنیاں فوجاں لائے کے 4,000 بندہ آدھا 4 نہیں اور بھی آندے پہن آدھے اتنیاں فوجاں کیوں لائے کے جد او دے کل فوج نہیں چند بندے جاؤ جنگ جتو تا آ جاؤ آدھا بیوی تین پتہ نہیں ہوندہ ایک بھرائے جنو عباس سڑے دے نا شام تے کوفہ اس عباس واسطے میں بسم اللہ کران دل نرم ہو جائے آدھے جدے مرضی جا لیکن میں تیری منت کرے نہیں آن جڑے ویلے این چاند دی 11 آوے جنگ چھوڑ دے میں گھر لگا آویں آدھا 10 کیوں آدھے بس تیری منت جو کی تھی آدھا نہیں پہلے 10 آدھا کنیزہ مرشد حسین دی اکبر دا بابا جڑا وطن ٹریا ہاں تے میں پوچھیا اس رات دا میرے نال وعدہ کیتا مسکرا کے آدھا ہٹ یا سا کوشش کرے سا تیرا پیر ہی نال لیا وا مک گئی بات ٹر گیا جنگ مک گئی کچھ علماء لکھ دیں مجبوری ہے کچھ 17 وقت ویک کے چھوڑیں دا پیا بابا جی کچھ علماء لکھ دیں امام دا سر پہلے کوفے آیا کچھ لکھ دیں نال آیا 2 روایتاں تیسری ہے کوئی نہیں نال آیا یا پہلو آ گیا تو اڈی ضعیفی دی قسم آیا بڑا اوکھا کوفے پہنچے شام ہو گئی عمر بن سعد شمر نو آکھیا پیشی دربار دی سویرے حسین دا سر قیمتی اے میں نے کچھ دست صحیح رات سر ضائع ہو گیا انعام نے ملنے ادھا تو میں پریشان ہو جانا کھولی دا گھاری تھی انہوں لالچ دے ہاں کھولی اریا جی یار منہ منگیا انعام سویرے لے لیں ایک کام کر جی حسین دا سر بڑا قیمتی ہے گھر لے جا سویرے لے آئیں منہ منگائی نہ اس ویلے بغیرت نو اپنی بیوی دی گل یاد آئی آدھا ہاں میں نے آج اسے سیر دی لوڑے بس میں انجی پڑے آئے 13 یا 14 قدمات غریب دیاں بہناں وقت نہیں رہ گیا 2 وین کرن لگا اللہ جاندہ ہے ملک صاحب یقین کرے آئے 11 یا 12 قدمات حسین دے سینے تے سمن آلی دھی کھلی آئی جڑے ویلے اس بغیرت نے بھرے بازار اچ سپائی نوا کیا حسین دے سیر علی سانگ جھکا رومی تے بھاویں نہ رومی ادھروں سانگ جھکیے ادھروں بہنہ ڈٹھائے ادھروں اس کتے حسین دیاں ظلفہ چا ہاتھ پایا ہے دھی اگے واد کے آدھی ہے ہٹ جا مینوں دے جدے ونجنائی
میں چھوڑیا او تینو چاون دا ول نہیں آدا تینو کسے دسیا نہیں دھیاں دے سامنے پیو ایویں نہیں چویندے واہ واہ سر جھکا لے جے منگن آیا بیٹھا تھا ہائے کر دے بڑا بہادر بندہ ہے جنہوں قبر دی رات دا پتہ کوئی نہیں جی آکھاں پتران دس جی آکھاں چھوڑ دا پیاں وقت اتنا ہے ہو سکتا ہے پورا مضمون بھی نہ پڑھا دھیاں دے پردے ہونے میں ہن کیڑا نام پیدا کرنا ہے لیکن جڑے نیتی بیٹھے ہو آنکھ وسے تے جڑی نیک دعائی دل چ رکھی دھیاں دے پردے ہونے امام دا سر اللہ بادشاہ جاندا ہے دھیاں دے سامنے لے کے لگیا ہے بابا جی تسیاں دے پیو بار بار آکھ ایک گل میں تواڈے کولوں پوچھنا جواب دیویا ہے بازار ویندے ہو کوئی سودا خرید کر دے ہو اونوں کیویں چاہندے ہو ایویں انجی چاہندے ہو مینوں مظلوم دے آخری سجدے دی قسم ہے اس کتے نے دھیاں دے سامنے حسین دا سار ایویں چایا دھیاں ترلے پیندیاں رہیاں دھیاں منتاں کریں دیاں جا اے خرات نہیں تے ہور کیا ہے اینو خرات نہیں آکھ دے تے ہور کی ہے او مولا تیرا جی بسم اللہ جی آکھا میں تو وقت ویک کے چھوڑ دا این بہا دیو تھائی اللہ اکبر دھیاں دے پردے ہونے جی آکھاں جی پتران دے شہار اپنے دروازے تے آئے بابا جی پہلوں آدھا ہے اپنے آپ نو کتے باہر چھپا دیواں پھر آدھا باہر چھپایا سر ضائع ہو گیا سویرے قتل ہو جائے گا تینوں پتہ نہیں سر کتنا قیمتی ہے ویکھی میرے پاس ایک ہاتھ سر تے دوجے نال اپنا دروازہ کھولیا سامنے سال بھی کھلیے رویں تے بھاویں نہ رویں اس بے غیرت نے بڑی جلدی نال حسین دا سر کانڈ پیچھے لکایا ایویں بیوی کو لا کھلائے بیوی جنگ مک گئی او باغی مری گیا آدھی وے جنگاں نو دفع کر سفری چوں آیا ہے سچی ماں دے پتر دوا دا اج دی رات دوا دا وے میرا پیر اجا تائیں کیوں نہیں آیا آدھی وے کڈائی ڈٹھا ہوئے ماتم نہ کرے سین خرائے تینے دیتی آخری بندے تک دعوت پہ دینا اللہ جان دائے ایڈے کہ آدھا تیرا پیر آگے آئی سال بیا کمرے نو دھوڑیے آدھا مسند وچھاواں ایک کمرے چ داخل ہوئی اس بے غیرت نے اپنے ویڑے چ دیکھنا شروع کیتا تیسرا تندور پہ پڑدا سامنے کونے چ تندور آئی معاف کرنا اے نیڑے لگا آیا اس حسین دا سر تندور سٹیا ادھروں سر سٹیا ادھروں زمین اٹھ پئی آدھی بسم اللہ زہر ماتم نہیں آدھا میں بسم اللہ کراؤں زہرا دا پتر ایک وال ترٹ دا ہاں تیری ماں سارا جی آکھا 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 اتنی نوکری کافی سمجھو وقت پورا ہو گیا ہے جی آزان دا ٹائم ہے اچھا مجبور پہ کر دیو ایک وین ہور کر دینا لیکن ستر بڑی اوکھی جی اللہ اکبر بڑا وڈا آدھا دارے سیال کوٹ دے آدھے پہن او حسین جنہوں نبی مہر تے چاہ کے ٹردا او دھیاں دے پردے ہونے او غریب آئی جڑے ویلے تندور جی آکھاں جتنی دیر آنکھیں پڑدا راسا لیکن اس بے غیرت نے امام دا سر رکھیا نہیں سٹیا ہے واہ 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 میں چھوڑن لگا لیکن مومن مجبور کریں دے پائیں ملک صاحب ایدہ ہاتھ پھڑ کے تھے بہا دیں اینو سیانے نوے تھے بہا دیں پھڑ کے جی بسم اللہ کرا ہیاں دے پردے ہونے اللہ اکبر ایتھے چین آگے یا کے نہ تو ہائے کرنی نہ تو بولنا سارا مجمع چیر کے آندہ پہ میں تو اڈے آکھن تے بابا جی ستر پڑھن لگا ایک ہی پڑھ دا ایمیں سر سٹ کے قبلہ اندر آیا بیوی مسند بچھائی وے کتھے میرے مولا آدھا بھوک لگی پہلے کھانا دے پیچھے ڈسے سا گلیاں چ ماتم کرنا ہی تمہیں دے پاسے دیکھی
میں 5 دفعہ جا چوم لئی جتھے بہن دھرویاں ڈیندی رہی اللہ جان دے آدھا کھانا دے جلدی کھانا رکھے آئے کھاں تے مینوں دس میرا پیر ایک لقمہ ملک صاحب تروڑے آئے کھاندا نہیں بیوی آدھی کھاں تے مینوں دس میرا پیر کتھے آدھا بیوی اندر نہیں پیا لنگدا آدھی کیوں نہیں لنگدا آدھا بیوی جنگاں بڑیاں لڑیاں جڑی کربلا لڑیے 2 جواناں دا گھوڑے تو لا نہیں بھولدا جڑے حلقے دے ماتمی بیٹھے ہو سر دا پرسا کرنا پوسی آدھی کیڑا جوان آدھی پہلا 13 سال دا نام قاسم آئی آدھی چاچے میدان چوئی میں چھایا جی میں مالی پھول چاہے دے جی آکھا جی آکھا جی آکھا میں تیرے آکھن تے ایک سطر پڑھن لگا جی آکھا میں تو چھوڑ دیتی ہے جی آکھا جی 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 پتران دے شارون جی آکھا اللہ اکبر جی بابا جی آقا جی آقا وقت مک گیا اللہ کا نائی ایک گل سن لو او دھیاں دے پردے ہونے بیوی آدھی دوجا سر آدھا او نہ پوچھ کیوں او بڑا سونا بیوی آدھی کیڑا سونا آدھی ایڈا سونا نہیں ڈٹھا آدھا او سونے دا نام آدھا علی اکبر شالا پڑھ لا تو سن لیں آدھی دے پیو دا نام آدھا حسین حسین دا نام آیا سال بھی چادر لائی آدھیو اللہ لعنت کری او کتے محمد دا ویڑا برباد نہیں کیتا اس گل کیتی ہے ویڑے چوائن آیا کتھے کتھے رواں آدھی کوئی ایک جا بناؤ آدھی مارو لگئی نے میرے اللہ اس مجلس میرے اللہ جڑے ہر جی آقا جی آقا جی آقا جی آقا جنہاں چھتیے اٹھ کے چلے جاؤ جڑے منگن آئے بیٹھے ہو نہیں ہٹ دے تو پھر سن لائے دوڑیے باہر آئیے ایک کونے چوائن اتھے آئی دوجے چوائن قبلہ اتھے آئی تیجے چوائن آدھی کون بی بی یہ نظر نہیں آندی اولے اولے آواز سال بھی میں حسین دی ماں اٹھ کے آدھیے سائن میرے ویڑے فرمایا تندور چویک موک گئی مجلس حسین دیاں سجے دیاں ظلفہ کبے دیاں سجے ہمیں چایا ہے آدھی 10 نبی ہے یا امام ہے سیدہ دا سال بھی میرا وعدہ پورا ہو گیا اکبر دا بابا مایا سجاد دا بابا مایا او میرے پوتر مارے گئے